امید ہے تسی ٹھیک ہووو گے۔ یہ کیسا دستورِ زباں بندی ہے تیری محفل میں، یہ کیسا دستورِ زباں بندی ہے تیری محفل میں، یہاں تو بات کرنے کو ترستی ہے زباں میری، یہاں تو بات کرنے کو ترستی ہے زباں میری۔ اوہ تہانوں آکھیا سی نا کہ ایہہ جیہڑے نیں ایس فیس بک آلے، ایہہ ساڈے پنجابی دیاں لفظاں دا بھار نہیں چک سکدے۔ اوہ پرسوں ویڈیو پوری اپلوڈ وی نہیں ہوئی، ایتھے کیتی ہے۔ اوہدے چ نرا اپنا کسان بھراواں نوں کھاد بنان دا مشورہ دتا ہے، تسی اگر کھاد ختم ہو گئی تے فیر کس طرح کھاد بنا سکنے ہو۔ تے اک شعر پڑھیا سی اوہ اپنے چینل دے بارے کہ اسی دیوے دی لو پھڑ کے، ہن اگلا جملہ نہیں میں بولدا، اسی دیوے دی لو پھڑ کے، ہاں، شبستاں دے اندھیرے نوں سویرا کر کے آنے، میں اوہ سینسر کر گیا وچلا۔ ایہناں دو لفظاں دی وجہ توں اوہناں میرا اکاؤنٹ بلاک کر دتا۔ اوہ کل پورا دن بلاک رہیا۔ ہاں، جے فیر ساڈا وزن نہیں چک سکنے، یا فیر اسی اپنی زبان بولنی بند کر چھڑی ہاں، یا فیر کوئی تسی حل دسو۔ اوہ دوجے پاسے ہے وے اوہ چینل دوسرا، اوہدا وی میں ناں نہیں لیندا اپنا، اوہ یوٹیوب جیہڑا، اوہ چلو فیر کوئی تھوڑا بہلا جیہڑا نا اوہ گزارا کر جاندا ہے۔ ایہناں دے کول تے پنجابی زبان نوں ٹرانسلیٹ کرن دا ووکیبلری کوئی نہیں نا جی، سسٹم ہی کوئی۔ ایہہ اسی کجھ ہور بول رہے ہونے آں، اوتھے اوہناں دیاں مشیناں اوہنوں ہور طریقے نال ٹرانسلیٹ کر رہیاں ہوندیاں۔ تے ایہہ بڑا ڈیڈ لاک جیہا جیہڑا اوہ کریئیٹ ہو گیا۔ اساں وی ایہہ جیہڑا سی اوہ وعدہ کیتا ہویا کہ اس اپنی پنجابی زبان دی جیہڑی اوہ خدمت کرنی، لیکن ایہہ اڑیکے جیہڑے نیں، ایہہ تے فیر لگنے رہنے نیں نا، اڑیکے لگنے رہنے۔ تے تسی وی ماشاءاللہ، اللہ تعالیٰ تہانوں زندگیاں دیوے بھائی۔ اوہ تسی وی اوہ گان، ایہہ تے آ، اوہناں نے گھنگرو تے بنھنے نہیں ہوندے بھائی، گھنگرو بنھ کے اوہناں نے نچنا شروع کر لئی۔ ہاں، ایہہ اوہناں واسطے سوشل میڈیا ہے جیہڑا ہے نا، ایہہ اوہناں دا۔ گانا مانا لا لیا، کوئی ہلکیاں پھلکیاں، کوئی ٹیں ٹاں، ٹیں ٹاں کر کے گلاں کر لئیاں۔ ایہہ حقائق دے اتے سخت گفتگو دے نال، لہجے دے نال تے برداشت نہیں کر سکدا نا جی، وزن ہی نہیں اٹھا سکدا۔ ساڈیاں ہجیاں دا، ساڈے ایکسپریشن دا وزن نہیں چک سکدا۔ لہٰذا جیہڑے کجھ چند لوگ سندے ہو، جیہڑے سمجھدے ہو کہ پنجابی زبان دی خدمت ضروری ہے، اور ایہہ ساڈیاں آؤنے آلیاں نسلاں دے واسطے، اگر ایہہ نہیں بولن گے نا، یو کر کے بولن گے، تو عزت دا، احترام دا ایلیمنٹ ہی ختم ہو جائے گا۔ اگر ضروری ہے کہ اسی اپنے آنے آلیاں نسلاں دے واسطے یا کم از کم لفظ چھڈ جائیے، اپنی ہسٹری چھڈ جائیے، تاریخ چھڈ جائیے اوہناں واسطے، تے تسی، میں ہن کی آکھ سکنا واں؟ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ دوسرے پاسے یوٹیوب ہے، اوہدے تے آ جاؤ، دیوا چینل لکھ کے نا، DIWA channل، اور فیر میرا ناں زبیر وڑائچ لکھیو تو ہو جائے گا۔ اوہنوں تسی آؤ اور امید رکھو کہ کوئی اس طرح دا مسئلہ نہیں ہوندا، کوئی ایز سچ ایسی چیز ہے۔ تھوڑا سارا ٹائم کڈھ کے ایہناں جھوٹاں توں، ایہناں توتیاں توں، ایہہ جیہڑے جھوٹے سارا دن جھوٹ بولدے رہندے۔ پاکستان دے وچ دو تن بندے نیں، تن بندے جنہاں خدا دا ناں استعمال کر کے آیتاں پڑھ کے جھوٹ بولیا، تسی اوہناں دے چہریاں توں پڑھیا جائے گا۔ کلام الہی دے وچ آندا کہ اسی ایہناں دے چہریاں تے لکھ دینے آں جو کجھ ایہناں دے اندر برپا ہوندا ہے۔ ایس ملک دے وچ رہندے ہویاں جتھے سب کجھ انج انج رڑھدا پھردا، ہاں، تے فیر اللہ دی مہربانی دے نال جیہڑا نا اوہ معاملات ٹھیک ہون تے فیر اوہدا شکر ادا کرنا چاہیدا نا، خدا نا شکر ادا کرو جنا ہو سکنا۔ اوہناں تناں بندیاں نے چہریاں تے اتے واضح لکھیا ہویا کہ آیتاں پڑھ کے۔ بہرحال، گل کرنی سی، چینل بلاک ہو گیا۔ تے تسی ہن مہربانی کرو بھئی، جیہڑے کوئی چار جی ہے او، ادھر یوٹیوب دا دیوا چینل لکھ کے نا سرچ انجن دے وچ، اگے میرا نام وی لکھیو، کیونکہ اوہ اینا زیادہ ویزیبل نہیں ہے۔ تے ادھر آ جے، کوئی گپ شپ لانی ہوندی ہے تہاڈے نال، نالے پنجابی دیاں بڑیاں تگڑیاں جیہڑیاں ہوندیاں نیں نا، اوہ ایکسپریشن ہوندے نیں، ہجاں ہوندیاں نیں، بڑے تگڑے لفظ ہوندے نیں۔ او ایہہ جیہڑے آ گھنگرو بن چینل نیں نا، ایہہ جیہڑے گھنگرو بن میڈیا، سوشل میڈیا، ایہہ اوہناں لفظاں دا وزن نہیں چک سکنا، نہیں چک سکنا۔ تسی یقین کرو، صرف دو لفظ بولے۔ اک اپنے کسان بھراواں نوں دسیا کہ کھاد کس طرح بناندی، اگر نہیں لبھدی تے بنا لو۔ اور دوسرے نمبر تے نرا اوہ اپنے دیوا دی اک شعر پڑھیا کہ اسی دیوے دی لو پھڑ کے۔ ہاں، ہن اوہناں نوں اگلی گلے دا تے نہیں نا پتہ، پر دیوے دی لو جیہڑی ہے، ایہہ کس چیز دا ایکسپریشن ہے کہ روشنی دا، امید دا پیغام ہے کہ یعنی دو طریقیاں نال انسان فتح حاصل کر سکدا ہے نا، دو طریقیاں دے نال کسے چیز تے۔ ہن میں وی نہیں لفظ بولدا، ہاں، اک روشنی، علم اور امید دے کے، دوسرا ڈرا دھمکا کے، دوسرا کڑیاں مار کے، بنھ کے، جٹ کے، دلاں دے اتے خوف طاری کر کے۔ لیکن اسی امید دا، روشنی دا اور سانجھ دا پیغام جیہڑا ہے جاری رکھنا۔ ایہدے وچ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ شیئر کریا کرو ویڈیو نوں چلیا۔ او ایہہ کنا چر 2-4 منٹ کڈھ کے اپنی، چلو میرے نال تھلے ٹیکسٹ میسج وچ مینوں برا بھلا کہہ لیا کرو۔ ایہدا مقصد تے نا کہ تسی بولو، تسی کویسچن ریز کرو۔ سارا میرا جیہڑا کانسٹیٹیوشن ہے نا اس چینل دا، جیہڑا ماٹو اس چینل دا، اس چینل دا ماٹو ایہہ وے کہ تسی بولو، تسی اپنے حق دے واسطے آواز بلند کرو۔ This is the only motto of this channel. ہور کوئی نہیں ہے ایتھے۔ تہاڈا خیال ہووے دا کہ ایتھے کوئی مطلب ہے کہ ایلن مسک دے نال جا کے کوئی زبیر وڑائچ کوئی حصے داری نہ پا لوے، یا سٹیو وبک جیہڑا ہے the face بک دا مالک ہے، ایہدے نال نہ کوئی سانجھ کھاتہ کر لوے، مت ایہدی ویڈیو نہ اسی شیئر کر بہویے تے کوئی ایڈا لما نہ کھاتہ ہو جائے۔ ایڈا لما کھاتہ کوئی نہیں ہوندا۔ میں جیہڑی آ گھنٹہ ادھا منا تہاڈے نال بنانا نا، گل کرنا، تسی یقین کرو، جیہڑے لوک مینوں جاندے نیں، پتہ کہ میرے 1 گھنٹے دا کنا پیسہ جنریٹ کر سکنا میں۔ لیکن تہاڈی محبت ہے، پنجابی زبان دی محبت ہے، ماں بولی دی چاہت ہے بولن دی، دل کردا ہے گلاں کرن تے۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ تے میں کچھ دوسرے پاسے وی سوچنا پیا، کوئی اردو the channel بنا لواں، کوئی انگریزی دا چھوٹا موٹا کوئی کر لئیے، کوئی جیہڑے مقصد ہے نا کہ پیغام پہنچے، مقصد ہے کہ آواز پہنچے۔ تے آباد رکھے تہانوں۔ ایہہ میں تہانوں میسج دینا سی کہ کل ایہناں کرماں آلیاں بلاک کر چھڑیا۔ تے فیر ہن کی کر سکنے آں؟ ہن فیر انج ہی ہے، کوئی چھوٹی موٹی گل آ کے تے تہاڈے نال کر لئی۔ ہاں، اللہ تعالیٰ آباد رکھے، خوش رکھے۔